قالوا انا للہ و انا الیہ راجعون۔ نبیان دے دربار دے وچ حضر خطہ غرناطہ تے ٹولا ہے سونا بادشاہ خزل مسلمانوں کو دینا پہ تکلیفہ کہیں صحابے کو بھیجو جڑا ون کو کلمہ پڑھاوے برے دربار چ نبی ڈٹھا خاموشی چھا گئی۔ تریجی دفعہ جڑا پوچھے حسنین دا پاک بابا اٹھے اک نوکر حاضر پر میں نہیں علی میں انہاں لوگاں نال مخاطباں جڑے بعد وچ اعتراض کر دن۔ علی بادشاہ کو فوج نال دے کے روانہ کیتا اسی دا جڑا خطہ غرناطہ دے ساحل سمندر تے پہنچے۔ امیر دیواز یہ صحابہ کو جو کشتیاں جلا چھوڑو کیوں مولا فرمودن جس مقصد واسطے آیا پورا کرے سا بات پوچھا میں اگر تواڈے وچوں بھی کہیں بھجن دی کوشش کیتی اپنی ذوالفقار نال مرے سا۔ ایک بندہ کھڑا ہے جاسوس دربار چ گئے بادشاہ ساحل تے فوج آئی ہوئی ہے۔ بادشاہ دے ساحل جو ہویا فوجاں تے نہیں آندیاں اد بادشاہ فوج سلامت فوج ہے مسلماناں دی بادشاہ دے مسلمان اگے بھی آندن اد بادشاہ سلامت جڑا آج جرنیل آیا کھڑے نا اس جرنیل دا نام ہے علی ابن ابی طالب جڑا اپنی فوج کو آدھا کھڑے تواڈے وچوں بھی اگر کہیں بھجن دی کوشش کیتی تو میں آپ قتل کرے سا۔ دے بادشاہ جڑا اپنے کو نہیں چھوڑیندا سب کو چھوڑے سی چاندے کے ہیں دے بادشاہ وہ دن کلمہ پڑھ یا جنگ کر اد میں کرے سا جنگ پر سے باہر محفل چار قسم دے لوگ تے ہر کہیں دی اپنی اپنی سوچ سامنے بندہ بیٹھا ہی عبداللہ شیخ اد بادشاہ سلامت ضروری نہیں جو ہر گل جنگ تے مکے بادشاہ نال کر دیں مشورہ چند عالم حسن نہاں دے چند سادے مناظرہ کر دیں شرط رکھسوں ہر ونجن والا جتن والے دی گل قبول کرسی۔ میں بسم اللہ کرا بادشاہ کو مشورہ پسند آیا علی بادشاہ نال ہویا مناظرہ چند سیکنڈاں چ مناظرہ ہو گیا ختم۔ حسنین دے بابے دی نگاہ پئی بادشاہ دے چہرے تے موت دی زردی بھی پوچھا نہیں کیوں پریشان ہے آدھے آقا پریشان تو ہاں جو ہن میرے نال کیا بنسی میر دی آواز کلمہ تو چپڑ میں معاف کر چھوڑے سا کہ آدھے اس کلمہ پڑھیا سخی جڑا واپس آمن لگے وہ عبداللہ شیخ سامنے والا ہے مولا ڈھیر سارا سفر کر رہے ہو میں چاہنا جو بادشاہ کو کچھ معاوضہ گنو امیر دی آواز میں کو معاف کر چھوڑے مولا میں اپنی طرفوں اگر تو کوئی تحفہ پیش کرا علی دی آواز اگر دیونے چاہنا ہے تیرے استبال جڑے مجلی نامی گھوڑیے وہ میں کو آن رہی مولا تو بڑی شاہزور گھوڑی ہے حالے سواری کوئی نہیں ہویا پر میں جو پیاد ہاں گننا گھوڑی سامنے آئی ہک واگ ست بندے بڑے ناز نخرے امیر دی آواز واگاں چھوڑ دے اس مولا نقصان کرے سی سخی فرمندن میں جو پیاد ہاں واگاں چھوڑو جڑا غریب دی غربت رونا ہے بیٹھو جڑا واگاں چھٹیاں تمام ناز نخرے ختم انک امیر دے قدمہ دے لتس بوسا یہاں دے پردے ہونے علی دے کن نال مور لائے اس کوئی گل کیتی ہے روندیاں ڈاڑی پوس گئی فرمندن اے داسی اینا کوئی مرتجز نامی بچہ ہی ہے تیہاں دے پردے ہونے مولا تو حیواناں دیاں بولیاں جان دے ہو فرمندن اللہ دی کائنات کوئی زبان جو جائیں نہیں جڑی علی نہ جاند ہوگی مولا اے تا صحیح مگر جنہاں دا دنیا تے آئے بیمار رہندے نوکر رسندن شہر دے باہر ایک ریت دا ٹبائے وہ ٹبے دے ہوتے سارا نہیں مولا کہیں لے گوڑیاں لیندے کہیں لے پاس لیندے تے مولا ٹبے دے گرد چکر اس رنگ نال دیندے لگدا ہی میں اندہ سوار لہ گئے یہ سوار ودا کو لیندے صدقہ دیاں دے پردے ہونے جڑے اکبر دے بابے دے غربت رونا ہے بیٹھے ہو سوار لہ گئے تے سوار ودا کو لیندے میں بسم اللہ کرا مولا جی نو کرا مولا جڑا گرمی وتھ دیئے تتی لو چل دیئے بے گھوڑے پانی پیندن مولا یہ پانی تو ڈیک روندہ بہوئے مولا اس نسل دے گھوڑیاں دی خصوصیت ہے یہ دادا فرمندن دوران جنگ اگر اندہ سوار میدان چلے بنجے مولا یہ اپنے سوار کو کلہ نہیں چھوڑیندہ فرمندن گن ہو جنہ مرتجد سامنے آیا امیر دا طواف شروع کیتا سے اندے گردن تے تھپکی مار کے فرمندن تیری منزل تا بہن دور ہے
ہوں نال تیاری ودا کرنے ہیں مرتجز مجلی کو نال لا کے کائنات دا امیر پہنچے مدینہ اطلاع ملی نبیان دے سردار کو بادشاہ حسین دا بچپن شہزادے کو نال لا کے رسول نہیں ٹرے جتھا مرتجز تے مجلی نبی آکھڑے مجلی دے سامنے تے حسین دی نگاہ پہ یہ مرتجز تے اپنا مقام چھوڑا شبیر دے سامنے آئے حسین چھوٹیاں چھوٹیاں بہن دے گل چپے اور میں نانا میرا دل آ دے این دی پرورش میں حسین آپ کرا اور میں مالک جو ہیں جو دل آکھی کچھ عرصہ گزرے مرتجز ہو گیا جوان ایک بار فرماتے نانا میرا دل آ دے جو میں ان دی کانٹ تے سوار ہوں زین رکھی نانا دس میں چڑھاواں نا بابا دس میں چڑھاواں نا بابا وقت کون چڑھاوی رو کیا دے آجو ہو چڑھاوے جڑا وقت لہاوے جڑا غریب تو غربت رونے بیٹھے ہو بجن گھوڑے پاسا لایا دے چاڑا چڑھے سیاپ وقت لہے سیاپ بسم اللہ کرا حسین گھوڑے تے سوار ہوئے اندر پتہ لگی ڈکھے پاسے علی ماں کو بیوی آدھے دائی بیر لگی وانج میرے حسین کو آنکھ جی میں گھوڑے دی کانڈ تے سوار تھیا بیٹھا نا لائے نا اندر کی دیا اندر آئے نا پڑی چادر چ انہا جمع میں جو پہنس جتو علی بادشاہ دا کھانا پکیں دی آئی جو کھوا کے رو کیا دی بیٹے دھیان کریں میرا حسین غریب ڈاٹھائی جنگ نہروان دے قیدی ادائن کوفے اللہ لعنت کرے شمر حرامی تے ایک کمینہ ہی نہ قیدیاں چھا ایک بار زندان کھڑا تے جناب سیدات نوح شہزادے گزرن اس کمینے دی پئی نگاہ عقل مار کا دے حسین بادشاہ حسن دے پاس دیکھ کے فرمندن حسن ویر میں کوئی شمر سڑیں دے بنا دے پاس دیکھ کے دے بابے دے قیدی ہے سارا دشمن ہے سارا اندر نال کھیاں کم غریب دے آدھے تو ہے امیر مزاج میرے دیکھ میں غریب ہاں بسم اللہ کرو سامنے آ کھڑے کیوں سڑائی آدھے بادشاہ میری قید چھڑا جنہاں دی چھوٹی اولاد اتھا آئے حسین جتھا بابا ممبر دے بیٹھا سے امیر دی نگاہ پہ یہ ممبر چھوڑ دیتا پتر کو ہان اللہ کے فرمندن کیوں ادھر ہوندہ ہے بابا شمر دیں قیداں چھوڑو یقیناً تکا بیٹھا ہو سے میں دکھ ہوں غریب دکھڑا پڑتا جائیں سارا نہیں لاشا چین مگر دیگر لے ان دی لاش چاوڑا کوئی نہ میں بسم اللہ کر رہا ہوں جنہا آکس نہ بابا انہیں قیداں چھوڑو حسین کو جاندہ ہے ہاں بابا شمر مالک اشتر جی سردار حسین پہلی دفعہ سوال کیتے کلا شمر نہیں نال جتنے قیدین سارے رہا کر چھوڑ تو حسین دموں چم کے فرمندن رستے تھے ون کھڑ اجلے حرامی گزرے ای کو ڈساویں صحیح جو میں کو حسین آتھن جڑے اکبر دے بابے دی غربت رومنے بیٹھے ہو شبیر سامنے آ کھڑے فرمندن شمر میرے ریک میں کو حسین آتھن آدھے مولا تو احسان غریب آدھے سواری آنکھیں تو سواری دے ماں مولا تو احسان زاد راہ آنکھیں تو زاد راہ دے ماں آدھے مولا تیرا احسان جڑا ہون تک نرنا سید آدھے شمر تسائیں تا میں پانی پلاواں بھئی تھوڑا میں ایک دواز کو تسائیں تا پانی پلاواں مولا احسان اگلی 70 ہر اس بندے واسطے جاندے گھر 4 سالان دی تھیئے سوانان دی زندگی ہونے جڑا کسنا احسان سید آدھے بات اتھا ہی رک اندر آئین جڑا واپس آئین چھوٹا جے رومال آجے کو گانڈ ریتی کوئی یہی یہ دادا میرے امام آن کے رومال اس کمینے دے ہتھ رکھے آدھے ملک کے غریب آدھے گانڈ کھول جڑے دیاں لے بیٹھے ہو جڑا گانڈ کھولی دو چھوٹے چھوٹے دور ہے ملک کے غریب آدھے میں سوڑا تیری چھوٹی تھی یہ شمر جواناں دی دشمنی جواناں نہ لون دیئے دیاں دا کوئی قصور نہیں ہوندہ کہیں منزل تے کہیں مقام تے زخمی پیو دی جھولج بیٹھی ہوئے تھی پیو دے دے دیاں دھی کو نہ مارے دھی دے دے دیاں پیو کو نہ مارے گزر گیا زمانہ گزر گیا رتی چڑھ پیدا محرم دہی مارے گئے مہمان گس گئے جوان پرسا قبول ہونے زخمی حالت جو عمر ابن سعد حرامی دے خیمے دے سامنے آکھڑا قریب سیدہ ظالمان میرے دیکھ میری روشنی اتنی کام میں تے کو نظر نہیں آندی جنہیں حرامی گستاخی کر کے آتے تھک پہیں جنہیں یا کہنا تھک پہیں پتران بھراوان دی موت دا مکہ دوئے ہاتھ کمر ترکھن رسول فرمندن توڑے اکبر عباس دی موت مکہ گئی ہے ظالمان 12 میل مقام میں نخیلہ خوشک نہ کر بھئی 12 میل مقام میں نخیلہ تدھے ہک سپائی لنگ گیا میں ماں سیدہ دودھ نہیں پیتا
نہ چھوڑی کر نماز وات آسمان تو ڈٹھس غریب آدھے نماز دا ٹائم ہے میں نماز پڑھدا تو ہی نماز پڑھے حرامی من گئے جدہ شبیر بہنوں دے ٹرئی اسلائین دا پتر ہے پیو دے سامنے آکھڑے بابا حسین کو کہا کہ نماز پڑھ آدھے ہاں آدھے فوج اشکی آج تا تو اعلان کی تکھنا جو حسین بھاگیے جس وقت حسین نماز پڑھ گئی دی وقت تو انہاں کو جواب کیڑا رسے اسے لئی حرامی شمر کو حکم دیتا ہے حسین کو نماز نہ پڑھنے میں درجات بلند ہونا علامہ وزیر حیدر نجفی وہ فرمیدن جنہ زخمی حسین بہنہ دو ٹرئی 80 جات جڑے ہائے کر سکتے ہو سجدہ کیتا سے یہ دادا مجبوری کیڑی آئی قدم چاہوے ہاں کوئی پتھر ماریا کوئی تیر کوئی نیزہ جاندے کول کچھ نہیں کربلا دی گرم ریت چاہ کے ہر کوئی آدھا ہمارو ہکا بہن آدھی آئی زخمی حالت بہن دے سامنے آ بیٹھے منگی اس پرانی پوشاک کہ بھی آدھے بہن مر ونجی میں کو نہیں ملدہ ویلا جڑا توارے جوڑے جنت چھوان دے ہیں حسین اللہ دی کائنات غریب تو غریب بہن بھیرا پیا ویندہ ہوئے شریک کائیں چی تے بہن برداشت نہیں کر سکتی ہو میرے بھیرا دا لباس پرانا ہوئے بہن مر ونجی اللہ دی کائنات انہا تو بڑا تیرا شریک کوئی نہیں کوئی ہے بھی اکبر دا قاتل کوئی ہے عباس دا قاتل آنکھیں تو جنت جوڑے مگا دے وہاں رو کے فرمیدن آلی بہن نمیں جوڑے ہو پیندن جنہاں دے پوتر جیندے ہوئے اے قبولوں نے جنہاں دے بھرا جیندے ہوئے میرا کون بچ گئے اوکھا اٹھائی اتھا ہے جتا سجاد ستا پیہا پوتر دا سار جھولج پیس پیشانی چومی سجاد دی اکھ کھلی پیو دے زخمہ دے نگاہ پئی بابا زخمہ دے وچ زخم چاچا باز کیتا ہے میرا اکبر بھرا کتا ہے رو رو کیا دا بیٹا کتنے تک پوچھے سجاد تے میں کتنے تائیں تک اڑے سیندہ راساں ای خیمے چھ ہی کتوں بچ کے ایک میں بچ گیا جوانہ دے زندگیوں نے رو کے فرمندن بنیاد مری زندگانی دی تسکین حسین دہاں دی ایک ول پارتا دینا ہاں انہاں اجڑ گیاں پھپیاں دی رکھیں خاص خیال تو بہن غازی دا ایک کھا گئی موت پتران دی میں کو آلیہ بہن نے دسیا ایک رات کو نندر نہیں آن دی غربت رکھیں پنجویں کناو دے اندر آکے میں بسم اللہ کرا بنیاد میری زندگانی دی تسکین حسین دہاں دی ایک ول پارتا دینا ہاں انہاں اجڑ گیاں پھپیاں دی رکھیں خاص خیال تو بہن غازی دا ایک کھا گئی موت پتران دی پنجویں کناو دے اندر آکے غربت دیکھیں حسین ایک دعا منگی اللہ آج کوئی ہوئے آ جڑا میں کو گھوڑے تے زین رکھ دے بیا جڑا غازی تے نوکر بیٹھو جڑا 6ویں کناو دے اندر آئین نگاہ پئی گھوڑے تے زین رکھی ہوئی آئی شہزادے کائیں غریب تے منت لئیے پاس نال آواز یہ مولا میں تیرے نوکر عباس دی بھائنو مولا زین میں رکھی سیدادے تو کو کہیں لسے جو زین کی میں رکھی دیئے بی بی آدھے مولا پچھلی رات جڑی دا محرم دی گزری غازی پہرہ ودا دینا میرا ہاتھ ناپ کے اپنے خیمے گھن گئے گھوڑا منگائے اس رسیندر آئے زین رکھی دیجے لہی دیجے آدھی رہی غازی زین جوان رکھ دے سار چم کے آدھا کل نمائے اوسا نہ اکبر اسی منت لاویں میرے سردار کو زین رکھ دے سیدہ دے بھائن بھلا ہوئی بی بی آدھے میں تے نوکر سیدہ دے کو ساری زندگی پھرا سلیندہ یا نوکر سلویندہ تے کو بھائن سلیندہ نوکر سلویندی زخمی اتنا چڑھن لگائے چڑھ نہیں سکو جڑے اکبر دے بابے دی غربت روڑے بیٹھے کہیں ویلے سجے دے دائے کہیں ویلے کبے دے دائے بی بی آدھے کہیں دو دے دائے فوج مک گئی چڑھا قاسم دی ماں چڑھا وڑائی حسین گھوڑے تے سوار تھا گھوڑا ٹرائے کھانڈ پچھوں آدھے گھوڑا روک میں آندھی پہیا کون آئی چھوٹی بھائن آئی بی بی آدھے وطن چھوڑا سے متا بچ پوئے مکے گئی آئے متا بچ پوئے بزرگ بھائن کرے نے امت تویر بچاون کیتے رہیے اولے ڈھیر گلیں دی کدی شہر مدینہ جنہاں دے ہاتھ داؤ دن سارت رکھ چھوڑے امت تویر بچاون کیتے
رہی ہے اولے ڈھیر گلیں دی کدی شہر مدینہ کدی کعبہ کربل رہی ہے جہی تبدیل نوکران ویر دے قاتل ہر جاد رہی ہے منتا ڈھیر منیں دی جدا کربل قاتلہ آئیو بھیڑ گداں رہی ہے ہاتھ افسوس نو کھرو میں بسم اللہ کرا بی بی آدھے حسین تھوڑی دیر اتھائی صبر کر اتھائیے جتا فضل روندہ بیٹھا فضل دموں چم کیا دے حسین تو گھوڑا مانگ دے دیا مدینے لگا وانج نانے دی کبر تے چاچا محمد قرآن بیٹھا پڑھ دو سے چاچے کو ونجا آنکھ لٹ پہ گئی اکبر مارا گئے بابا لائے گئے چاچا حسین لالے دا مہمان ہے تیرا پتھر دا جگر نہیں ممبر دی قسم ہے پھپی دے قدمہ دے ادرک کیا دے نہ میں کو مدینے بھیج نہ پھرا کربلا صدا پھرا تو اجازت تو گھل شام دی فوج جانے غازی دا فضل جانے حسین گھوڑے تو لتھا ہے سیدہ دے فضل بچڑا میں جنگ لڑنی ہویا میں اکبر ہی میں نمرام میں جنگ لڑنی ہویا میں قاسم ہی میں نمرام میں غازی کلہ نمرام شبیر میدان چھائے لڑ دودا کانڈ پچھوڑو ہاتھائیں لہیا نماز دوے لئی ماتمی آؤ بزرگ پڑھ دین کربلاؤ دی گرم زمین کماؤ دی چادر سمیت کے لہے بیٹھے اکبر دی جوانی دا سارا گھن کے لئے بیٹھے آدھا بیٹھے لوگو میں غریب ہوں حسین دی غربت دی آواز ہر کہیں سنی جی میں دھی سنی یہ میں کہیں نہیں سنی پھپی دے سامنے آو کھڑی ہے پھپی اماں میرا بابا غریب بیٹھا سرویندر بی بی آدھے فوجان دی بھیڑ گھوڑیاں دے رشے آپ فرمایا نے مکہ دا شہر نانا محمد تبلیغ پہ اکھرین دا کافر پتھر پہ مرین دے آئین ایک دائی ڈاڈی کو ونجد سا ڈاڈی شریعت دا برکا پا کے ٹر پئی کافران دی نگاہ پئی آدھے آئین ہون نمارو دی دھی پئی آدھی ہے آدھے میں ویدیاں متا حیاء کر ونجن بی بی آدھے کافر آئین مسلمان پھپیاں فرمایا انہیں 40 ہجری 19 رمضان کوفے دی مسجد صبح دا ٹائم جڑا بابے گزر اب لگی آگی 18 بیرا موجود آنی 3 بھیڑاں دروازے تے کیوں گئی ہوئے بی بی آدھے کھیویں نونیا پردیس دا معاملہ میرا امیر بابا جوانہ دی زندگیوں نے جڑے ویلے امیری دا نام آیا دے پھپی اماں گل مک گئی او تیرا امیر بابا ہے میرا غریب بابا ہے تیرے بابے نو مارن اللہ ہکا ذرا بھی ہک لگی آئی میں ہوں دو ویدیاں جے کو ہر کوئی ودا مرد جندے چھڑاوڑ اللہ کوئی نہیں تھی ٹر پئیے نو کرا میں بسم اللہ کرا حیوانہ دی منت کریں دیئے رہا دیں دیں بغیرت مسلمان راہ نہیں دیں دے ہک شامی تو پوچھا ہے اس کی تائی میرا بابا ڈٹھائی آدھے کہیں دی تھی حسین بادشاہ دی سید معافی دے سو حرامی اجر رسالت رہتا ہے جھان پئیے اٹھی کھڑی آدھی مار تا کدھائی ہونڈا شاہ کتا ہے میرا بابا کمانی تیر پائے ساتھے جدے تیر بنجے بابا نہیں ہو سیا تھی جو آئی ہاتھ جوڑ کے آدھے تیر نمار میں آپ میں گول گھن سو پیو دے سامنے آ کھڑی کہیں لے سجے کہیں لے کھبے سید آدھے گل کیوں نہ لینی طواف کھڑی کریں دی کیویں لاواں تیرے تیران دیاں کانیاں لمبی ہے آدھے بابا میرے بازو چھوٹے لندھیاں آلے دھی دے دی کھڑیے پیو تیر بیٹا چھکے نے گوشت نال پیاند آدھے نہ چھک تیر میں جھا گول گھنساں پیو دی جھولچ بیٹھی نہ کھران پیو دھی دے نکے نکے ہاتھ چندہ ہے دھی پیو دا گل چندی ہے آدھے بابا ایتے کو کیوں مرے دین سید آدھے مسلمان جو ہے نہ کھران جڑے غریب دی غربت رونے بیٹھی آدھے بابا کہیں ہو جے ملک تے جلوہ جتھا ہے مسلمان نہ ہوئے آدھے بابا اکبر ٹور گئے چاچا غازی ٹور گئے تمہیں ٹور ہوئے نائے وطن تے بہے کے بے وطنان دی غربت رونا لے آدھے بابا سارے ٹور گئے ہو ساکو وطن تے کون پہنچے سی
غریبہ دے کیڑا وطن کہندا وطن میری دھی وطن دیا گالیاں کرن جنہ وطن تے جیندہ ولنا ہوئے تائے شام چو جیندہ کوئی نہیں ولنا تائے بابا بابا کر کے سمجھنا ماتمی آدھی پیو دی جھولی چ بیٹھی کانڈ پچھو آدھی حسین کاؤنے سیدہ دے میری دھی ہے کیوں سڑائی سیدہ دے ظالم آؤ کھلے سڑی دیا نے آپ پہ آوے دیا تم بھیجے نہیں یا میں بھیجا نوکران دیا دے پردے ہونے نوکران میں بسم اللہ کرا سیدہ دے چنگے نہروان یادگار قیدی بن کے آیا میں تیرا زامن کوئی نہ بندا میں باپے کو آکے کہے چھڑائی آئی جڑے اکبر دے باپے دی غربت روڑے بیٹھے ہو سیدہ دے مارے پیا تیرے روکنا لا کوئی نہیں مارے پیا میں کو دھی دے سامنے نمار اے میرے سینے تے سمن دیا دے دھی بھیج مہیا نہ کرے سو سیدہ دے بالوان آدھے بابا مرین دے ترلے مارے تیرے بعد میں زندہ رہے کہ کرنے پیو ہاتھ چھوڑیں دے پیو دے گالی چبہیں چپیں دیئے اماں میری دھی کو گلوائیں ملکہ زنجبار چاہ کے ٹور پئیے ماتمی آؤ دائی اگاں ٹور دیئے دھی پچھا لے دیئے ہاتھ جوڑ کے دے نہ مارے میرا غریب بابا ہے نام قدم تے گئی آدھے ڈاری رکوان انہیں چھوڑا منا لکوئی نہیں حرامی آدھے رسکی میں مارا سیدہ دے ظالمان ڈیلا مڑے سیدہ دے کمین آدھے دھوپتے مرے سا اگلی ستر پردے دے اندر ماما بھیڑا واسطے غریب آدھے وٹبے دے پرو منج مار آدھے انہیں کیوں آدھا ہے سیدہ دے جتا تو مرے دائیں سامنے میری اترائے بھیڑا آدھے پڑھ نماز قاتل دیا منتا نہ چاہ میں بہر نہیں آدھی ممبر دی کا سمجھ رہا کوئی نسم نہیں سیدہ دے زمین جھکی ہو جڑے دوار بیٹھے ہو زمین جھکی ہو یہ آلیہ سین دی آوازی محبوب تراب دی دھیاں بلند زمین بلند یہ تیرا پتھر دا جگر نہیں حسین آدھے غریب سمجھائی زمین دی آوازی مولا میں مجبور ہاں تم بھرائے او بھائن غریب آدھے میری نبویسیوں دی من چاہ جائیں شرابی نال بولنا صدقے نہ کھرا سر تے حد رکھ چھوڑ جنہ دے عداودن ممبر دی قسم ضربان چل دی آئیں دھی نیڑ تھی دی آئی نامی ضرب تے ظالم آدھے میں ڈٹھے شبیر دے لب حل دے پھیل آدھے میں کان لائے آواز پیان دی آئی جدہ قتل میرے تو فارغ تھی میں وات لاش میری کوچا میری نہیں نپدی جان اکبر تو میں کو پتار دے کول سمائے روگ آدھے جدہ گھوڑے بھجے ہائے لاشات جدہ گھوڑے بھجے ہائے لاشات میرے اکبر کو بجواوے جڑے روندے بیٹھے یارویں ضرب تے پیو دے قاتل دے خنجر جہاد پائے یہ حرامی ہٹائے دھی جھڑیے اجر رسالت نتائے اٹھائیے جتھا غازی ستا پیا رو رو کے آدھی بیٹھے نیندر گئی اساں اجاڑ گئے آنکھائیں جا ڈیرے لائنی اٹھی دیکھ چاچا میرے بابے تے آشمر ظلم جوانی ہونے رو رو کے آدھی بچے بیٹھا سہیاں کاٹھ کاٹھ آیا قتال کریں نہیں میرے پیو خوش میرے کمینہ ہر ذراب تے تینا آئیو نا چاہندہ اسمت دا پاک حضرات اعلان سن کے لو کربلا دے میدان اچ نام نہاد مسلمانہ رسول دے پتر کو شہید کر چھوڑے جے غریب سارا دی پتران بھیراواں بھتری جیاں دی لاشا چاہیں نو دی لاش چاونا لکھوئی نہیں جنے جنازے جلدی آوڑ دی شرکت کر ہے جو سارا دہین دا زخمی ہے نہ کھرا میں بسم اللہ کنا غریب دا جنازہ تیارے نام نہاد مسلمانہ رسول دے پتر کو بے جرم شہید کر چھوڑئی ماتم حسین
توجہ